نبی پاک دے بارے مسلمان دا عقیدہ کی ہونا چاہیے. اللہ اکبر. اللہ فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. میرے پیغمبر خاتم النبیین نے آپ دے بعد قیامت آ سکتی ہے، نبی آ سکتا نہیں آ سکتا. حضرت عیسیٰ نو اللہ تعالیٰ نے آسمان دی طرف اٹھا لیا. وہ قرب قیامت زمین تے آن کے نبی پاک نے فرمایا دمشق دی ایک مسجد دے مینار دے حضرت عیسیٰ دا نزول ہوئے گا. مقامی لوگ سیڑھی لگا کر کے یا جناب فرشتیاں دے پراں تے پیر رکھ کر کے حضرت عیسیٰ زمین تے اترن گے. فجر دی نماز دا ویلا ہوئے گا. حضرت عیسیٰ مسجد دے اندر داخل ہون گے. واڑاں تے اندروں پانی دے قطرے گر رہے ہون گے جویں کوئی بندہ تازہ غسل کر کے آئے. امام مہدی مصلے تے کھڑے ہون گے. امام مہدی مصلا چھڑ دین گے. کہن کے قدر جی آؤ نماز پڑھاؤ تسی اللہ دے پیغمبر ہو. قدر عیسیٰ کہن گے مہدی نماز تو پڑھائے گا میں تیرے پیچھے پڑھاں گا. آج میں امام نہیں بن کے آیا، آج میں محمد دا غلام بن کے آیا ہوں. اللہ اکبر. اے عقیدہ ہونا چاہیے نبی پاک دے بارے. کیڑا کہندا بھابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے. میں کہنا دل سڑ جائے جس دل دے اندر میرے پیغمبر دا ادب کوئی نہیں. وہ زبان سڑ جائے جڑی زبان میرے پیغمبر دیاں گستاخیاں کر دیے. میرا عقیدہ کیا میں ایک حدیث سنا چکیا.